بسم اللہ الرحمن الرحیم۔ اج اسیں حمد باری تعالیٰ مولوی لطف علی بہاولپوری نے جیہڑی لکھی اے، جیہڑی سیکنڈ ایئر دے پنجابی حصہ نظم دے سلیبس وچ اے، اس بارے اسیں اج گل بات کراں گے۔ ہر شعر دا الگ الگ جائزہ لاں گے کہ شاعر نے اس شعر وچ کی کہنا چاہیا اے یا اوہ کی کہنا چاہندا اے۔ پہلے اسیں اس دا لفظی جیہڑے نیں تہاڈے لئی آسانیاں پیدا کرن واسطے مختلف الفاظ دے جیہڑے نیں اوہ معنی اسیں کڈھے ہوئے نیں، اسیں اوہ پہلے دساں گے کہ جمل جہان مکان اتے تھیا روشن نور خدائی، کن فیکون کنوں جیں قادر بنا جہان بنائی۔ جمل جملے دا مخفف اے، اس دا مطلب اے کل، تمام، سارے۔ جہان، جہان توں مراد دنیا اے۔ مکان، مکان توں مراد تھاں، تھاواں اے۔ تھیا، ہویا۔ روشن، چمکدار، منور۔ نور خدائی، اللہ تعالیٰ دا نور۔ کن، ہو جا، فیکون، ہو گیا۔ تے کنوں، توں، جیں، جس نے، جن نے، قادر، قدرت رکھن والا، اللہ دا صفاتی ناں۔ سورت یاسین دی آیت نمبر 82 دا ترجمہ ایہہ وے کہ جدوں اللہ تعالیٰ نے کسے شے نوں بناون دا ارادہ کیتا یا اللہ تعالیٰ نے کسے شے دے بناون دا ارادہ رکھدا اے، اوہنوں کن آکھدا اے، اوہ فیکون یعنی وجود وچ آ جاندی اے۔ سدھیاں لفظاں وچ اس دا ترجمہ یا مفہوم تسیں کرنا چاہو تے انج کہہ سکدے ہو کہ ساریاں جہاناں تے ساریاں تھاواں تے اللہ تعالیٰ دا نور روشن ہویا۔ اوس قدرت والے نے کن تے فیکون نال ساری کائنات جیہڑی اے اوہ تخلیق کیتی اے۔ تے نال ہی ایتھے مولوی لطف علی بہاولپوری دی جیہڑی نظم دے وچ اک خاص قسم دی اوہناں تلمیحات ورتیاں نیں۔ اوہدے وچ تلمیح اسیں کس طرح کہندے آں کہ پہلے مصرعے دے وچ جتھے جتھے اوہناں آکھیا اے کہ روشن نور خدائی یا کن فیکون، کلام دے وچ جدوں کسے قرآنی آیات، روایت، حدیث، تاریخ یا واقعہ، جگہ یا شخصیت ول اشارہ کیتا جائے، اسیں اوہنوں تلمیح کہندے آں۔ ایہدے وچ سانوں پہلے مصرعے دے وچ جیہڑی جیہڑی سورت ساڈے سامنے آندی اے، اوہدے وچ پہلی سورت نور آندی اے، اوہدے ول اشارہ کیتا گیا اے۔ سورت نور دی آیت نمبر 35 اے کہ نور السماوات والارض، اللہ آسماناں تے زمیناں دا نور اے۔ تے دوجی آیت سورت یاسین دی آیت نمبر 75، ترجمہ: اللہ جدوں کسے شے نوں بناون دا ارادہ رکھدا اے تے اوہ کن کہندا اے تے فیکون، یعنی اوہدے حکم نال اوہ ہو جاندا اے۔ اوس دا کوئی ہمسر نہیں، اوہدے نال کوئی کم کران والا نہیں، اوہدا کوئی مزدور نہیں، اوہدے نال کوئی ایسا ہیلپر نہیں جس نے اس کائنات دے تخلیق کرن وچ اوہدا ساتھ دتا ہووے۔ بس اوہ ہر چیز تے قدرت رکھن والا اے۔ اوہ اللہ پاک اوہ ذات اے جیہڑی بغیر تھماں توں آسمان ورگے وڈے سارے تمبو نوں کھلاری کھلوتی اے۔ شاہد ہے اوں واحد تے دھر توڑ کنوں ہکڑائی، تے تھمبیاں باجھ کھڑایس محکم گنبد صاف سمائی۔ شاہد گواہ، اوں اوہ، واحد اکلا اکو، دھر توڑ کنوں جد توں دنیا وجود وچ آئی اے۔ دھر توڑ کنوں جدوں توں دنیا وجود وچ آئی اے۔ ہکڑائی اکلا اے، اکلا ای اے۔ تھمبی ستون، تھم، باجھ بغیر، تھمبیاں باجھ ستوناں توں بغیر، تھماں توں بغیر، کھڑایس اوس نے کھڑا کیتا اے، محکم مضبوطی نال پکا، سمائی، آسمان، آسمانی۔ سادیاں لفظاں وچ ایہدا مفہوم ایہہ بندا ہے کہ اللہ تعالیٰ دی ذات ایس گل دی گواہی دیندی ہے کہ اوہ واحد ہے تے ازل توں ہی اوہدی وحدت قائم ہے۔ اوہنے آسمان دے گنبد نوں بغیر کسے ٹیک توں، بغیر کسے ستون توں، بغیر کسے تھم توں مضبوطی نال کھڑا کیتا ہویا ہے۔ ایہہ اللہ تعالیٰ دے قادر مطلق ہون دی منہ بولدی تصویر ہے۔ اک واری اگر اسمان ول نظر چا کے ویکھدے ہو تے ویکھو تے فیر تہانوں کدھرے وی اسمان دے اس تمبو نوں اللہ پاک نے جس طرح کھلاریا ہے، اوہدے چوں کسے قسم دی تسی خامی نہیں کڈھ سکدے۔ جے دوجی واری فیر تہاڈی نظر جاندی ہے، فیر وی کوئی اللہ پاک دی اس بنائے ہوئے آسمان لوں کوئی خامی نہیں کڈھ سکدی کہ جتنی دفعہ وی تسی نظر مارو گے، اللہ پاک دے کم دے وچ کوئی نقص، کوئی عیب تسی نہیں کڈھ سکدے، کیونکہ اوہ ہر چیز تے قدرت رکھن والا ہے، اوہ قادر مطلق ہے۔ اس نے ہر چیز تخلیق کیتی ہے، اس نے ہر چیز دو لفظاں دے نال بنائی ہے، کن یعنی ہو جا، تے بس اوہ فیکون ہو گئی۔ جیہڑی جیہڑی چیز دا اللہ پاک نے ارادہ رکھیا ہے، اس نوں کن آکھیا تے اوہ بس ہو گئی۔ بت آدم دا خلقیوس خاکوں، دے زینت زیبائی، راحت روح رلایوس، تس وچ کر حکمت دانائی۔ یعنی بت، مجسمہ، مورت، آدم، آدم توں مراد حضرت آدم علیہ السلام، جیہڑے ساڈے ساریاں دے باپ نیں۔ خلقیوس، اس نے بنایا، تخلیق کیتا، مراد اللہ تعالیٰ نے بنایا۔ خاکوں، مراد مٹی توں بنایا۔ زینت، سجاوٹ، آرائش، زیبائی، خوبصورتی۔ دے زینت زیبائی، اوہنوں خوبصورتی بخشی۔ راحت، آرام، سکون، رلایوس، اس نے رلائی، اس نے داخل کیتی، اللہ تعالیٰ نے داخل کیتی۔ روح، جان، زندگی، حکمت، دانائی، دانائی، حکمت۔ اللہ تعالیٰ نے مٹی توں آدم دے بت نوں بنا کے اوہنوں حسن تے خوبصورتی عطا کیتی۔ اللہ تعالیٰ نے جدوں آدم دے اس بت نوں بنان واسطے دنیا دے ہر کونے دے وچوں مٹی لئی، فیر اس نوں گھو کے اس دا اک مجسمہ تیار کیتا، اس نوں خوبصورتی تے زیبائی دتی، اس نوں اتنے سوہنے طریقے نال بنایا کہ جیہدی مثال ہی نہیں ملدی۔ تے اس توں بعد اوہدے وچ روح یعنی جان جیہڑی ہے نا، اوہدے راحت واسطے اپنی دانائی نال داخل کیتی۔ یعنی روح اس بت دے وچ جیہڑی ہے اس نوں داخل کیتوس۔ طلعت ہر مخلوق مصور، رنگا رنگ رنگائی، ہک چہرہ شب رنگ ڈسیجے، ہک جلوہ سیمائی۔ طلعت، صورت، چہرہ، منہ، یعنی کہ اوہ جیہڑا نغمہ سی نا عربی دا کہ طلع البدر علینا، یعنی کہ اوہ چند دی شکل آلا، خوبصورت۔ اسے طلعت توں مراد ہے صورت، چہرہ، منہ۔ مخلوق، خلقت توں مراد انسان۔ مخلوق توں مراد خلقت، خلقت توں مراد جیہڑے نیں ایہہ سارے انسان۔ جتنی وی ہر طرح دی جیہڑی ہے نا، اللہ تعالیٰ نے انساناں دیاں شکلاں بنائیاں نیں، کالے نیں، گورے نیں، سارے۔ مصور، تصویر بناون والا، مراد اللہ تعالیٰ۔ یعنی کہ اگر اس دنیا دے وچ کوئی تصویر تسی ویکھدے ہو، اوہدے ول فیر تہاڈی تصویر بناون والے ول اشارہ جاندا ہے۔ جے اگر اسی انسان ہاں، اسی تصویر ہاں، تے اللہ تعالیٰ ساڈا مصور ہے، سانوں بناون والا اوہ سوہنے دی ذات ہے۔ ہک، ہک توں مراد اک ہے، چہرہ، شکل، صورت، شبو رنگ رات دے رنگ جیہا، مراد رات ورگا کالا سیاہ دسدا اے، نظر آؤندا اے۔ رنگا رنگ قسم قسم دی، طرح طرح دی، رنگ رنگ دی، جلوہ نظارے سمائی چاندی ورگا، مراد گورا چٹا تے سوہنا وکھالی دین والا۔ ترجمہ ایہہ بندا اے کہ اللہ تعالیٰ اپنی مخلوق دی صورت رنگ رنگ دی بنائی اے۔ اللہ تعالیٰ نے بہت قسماں جیہڑیاں نیں انسان دیاں بنائیاں نیں۔ بظاہر اوہدے اک نک اے، دو ہتھ نیں، دو کن نیں، دو اکھاں نیں۔ اس دے باوجود وی ایہہ ہر چیز ہر انسان دے کول ہون دے باوجود اوہدی جیہڑی اے نا شکل و صورت، اس نوں اک دوجے توں مختلف بنایا اے۔ کسے نوں اللہ تعالیٰ نے رات دی طرح یعنی کالا رنگ دے دتا اے تے کسے نوں اللہ تعالیٰ نے گورا یعنی چٹا، چاندی ورگا خوبصورت تے سوہنا جیہا رنگ دتا اے۔ کہ اللہ تعالیٰ جیہڑا اے اوہ قادر مطلق اے کہ اوہ ہر انسان نوں، ایتھے تک کہ اوہدے ایہہ جیہڑے فنگر پرنٹ نیں، ایہہ وی دوسرے انسان نال نہیں ملدے۔ حالانکہ ہتھ دیاں پنج انگلاں نیں، دوجے انسان دے وی ہتھ دیاں پنج ہی انگلاں ہوندیاں نیں، لیکن اوہناں پنجاں انگلاں دیاں فنگر پرنٹ علیحدہ علیحدہ ہوندے نیں۔ ایسے طرح اک انسان دیاں پنجاں انگلاں دے وی فنگر پرنٹ علیحدہ ہوندے نیں۔ اللہ تعالیٰ دی ایہہ کاریگری ویکھو کہ اللہ تعالیٰ نے سیم نہیں، یعنی کہ کوئی چیز اک دوجے نال نہیں ملدی، بلکہ اوہناں نے اک تبدیلی لے کے آئے نیں۔ اللہ تعالیٰ جیہڑے نیں اوہناں، اگر اک انسان دے انگوٹھے the finger print الگ اے نا، دوسرے انگوٹھے دا ہور ہوئے گا۔ اللہ تعالیٰ اک ایسا مصور اے جنہے رنگا رنگ دنیا بنا چھڈی اے۔ اتنی خوبصورتی تے زیبائی، آرائش بخش چھڈی اے انسان نوں، اوہنوں اشرف المخلوقات بنا چھڈیا اے۔ اک نوں کدھرے اس نے کالا بنا چھڈیا اے، کدھرے اس نے چٹا بنا چھڈیا اے۔ ایہہ اللہ تعالیٰ دی کاریگری اے، اوہ قادر مطلق اے۔ ہکڑیاں کوں بادشاہی بخشی، ہکڑیاں شہر گدائی، ہکڑیاں کوں کرلیندے گزرے، ہکڑیاں غرض نہ کائی۔ ہکڑیاں یعنی کجھ لوگ، کوں، نوں، بادشاہی، حکومت، سلطنت، شاہی، بخشی، عطا کیتی، ہکڑیاں، کجھ لوکاں نوں، کسے نوں، گدائی، فقیری، در در بھیک منگن آلا بنایا، کرلاندیاں، روندیاں، ہائے ہائے کردیاں، گزرے، گزردی اے، غرض، مطلب، ضرورت، کائی، کوئی، غرض نہ کائی، کوئی غرض نہیں، کوئی ضرورت نہیں۔ ترجمہ تسی ایہہ مفہوم اس دا ایہہ لے سکدے ہو کہ کجھ لوکاں نوں اللہ تعالیٰ نے بادشاہی عطا کیتی اے تے کجھ لوگ شہر وچ گداگری کردے نیں تے کجھ لوکاں نے ساری عمر روندیاں کرلاندیاں لنگھ جاندی اے تے کجھ لوکاں نوں ساری زندگی کوئی ضرورت نہیں پیندی۔ ایتھے مولوی لطف علی بہاولپوری دا اک ہور کمال اے کہ اوہناں صنعت تضاد ورتی اے۔ صنعت تضاد اسی کیہنوں کہندے آں کہ کلام وچ دو ایسے لفظ لیانا جیہدے معنی بالکل اک دوجے دے الٹ ہون، ایس نوں صنعت تضاد کہندے آں۔ مثال دے طور تے اک پاسے اوہناں کہیا کہ بادشاہی، دوجے پاسے اوہناں گداگری آکھیا اے، یعنی ایہناں دے مختلف الفاظ ورتے نیں۔ مطلب کہ ہک باپ دے دو بیٹے، قسم جدا جدا، ہک بادشاہ ملک دا، ہک گداگر، ہک سیپ دے دو موتی، قسمت جدا جدا، رلتا ہے اک زمین میں، اک ہے تاج میں جڑا ہوا۔ یعنی کہ اک جیہڑا اے، اک باپ دی اولاد ہون دے ناطے ہر بیٹے دی قسمت جدا جدا ہوندی اے۔ کوئی غریب ہوندا اے، کسے نوں امیری ملدی اے، کسے نوں بادشاہی مل جاندی اے۔ ہر اک دی قسمت جیہڑی اے نا، اوہ وکھو وکھ اے۔ کوئی بادشاہ بن جاندا اے تے کوئی در بدر دیاں ٹھوکراں کھاندا اے، گداگر بن جاندا اے۔ بھئی ہک اس پیو دی اولاد ہون نال ساڈی جیہڑی اے نا قسمت وکھری وکھری اے۔ تے کجھ جیہڑے نیں زمین دے اُتے در بدر ٹھوکراں کھاندے نیں، رلدے نیں، تے کئیاں نوں تاج و تخت مل جاندا اے، اوہناں نوں کسے دی کوئی پرواہ نہیں ہوندی۔ کئیاں دی جیہڑے نا ساری زندگی وچاریاں دی روندیاں، کرلاندیاں، آہیں ڈسکورے بھردیاں گزر جاندی اے۔ کیونکہ انسان دا اختیار نہیں کہ اپنی اوہ قسمت لکھ سکے۔ قسمت لکھن والا ہی اس مالک دی ذات ہے۔ اوہ جنہوں چاہوے عزت دیوے، جنہوں چاہوے ذلت دیوے۔ جس طرح اوہ قرآنی آیات یا اک اوہ ہے مفہوم اک لفظاں دا بندا ہے کہ وتعز من تشاء وتذل من تشاء، بھئی توں جسے چاہے عزت دیندا ہے، توں جسے چاہویں اوہنوں ذلت دیندا ہے۔ مطلب عزت تے ذلت اس رب دے ہتھ وچ ہے۔ اوہ ہر طرح دی مخلوق اس نے رکھی ہوئی ہے، کسے نوں اوہ بادشاہی دے کے اوہنوں کسے چیز دی کمی نہ آن دیوے، تے کئیاں نوں اوہ در بدر شہراں چ کٹورا پھڑا کے تے گداگری انہاں کولوں منگواوے، انہاں کولوں بھیک منگواوے۔ تے کئی ساری زندگی وچارے روندے رہندے نیں، کرلاندے رہندے نیں، تے کئیاں نوں غرض ہی نہیں آندی، کیونکہ انہاں نوں اللہ تعالیٰ نے اتنی مال دولت دی فراوانی عطا کر دتی ہوندی ہے کہ انہاں نوں کسے ہور نال مطلب وی نہیں ہوندا، انہاں نوں کوئی کسے قسم دی غرض نہیں محسوس ہوندی۔ ہکڑے نقش نگار ویکھن، ہک کرن حصول صفائی، ہکڑے مرد قیاس فکر دے، ساتھ عقل ہمراہی۔ ہکڑے اک اوہ لوگ نیں، اک اوہ نیں نقش نگار خد و خال، مراد ظاہری خوبصورتی نوں ویکھدے نیں، ویکھن، ویکھدے نیں، ویکھدے رہ جاندے نیں۔ اک اوہ نیں حصول، حاصل کرن والے، صفائی، پاکیزگی، مراد باطن دی صفائی، اپنے اندر دی صفائی۔ مرد، بندے، قیاس، قیاس توں مراد ہے اندازہ، اندازے لانا، اندازے توں کم لینا، فکر، سوچ، فکر، سوچ وچار، ہمراہی، ہمراہی یا ساتھی، ساتھ عقل ہمراہی، مراد عقل توں کم لیندے نیں، عقل نوں ہمراہی رکھدے نیں، عقل نوں اپنا ساتھی بناندے نیں۔ مفہوم ایہہ بندا ہے، کجھ لوگ اوہ نیں جیہڑے صرف ظاہری نقش نگاری نوں ویکھدے نیں، یعنی ظاہری خوبصورتی نوں ویکھ کے دل فریفتہ ہو جاندے نیں، اس دے وچ گم ہو جاندے نیں۔ تے کجھ اوہ نیں جیہڑے اپنے اندر نوں صاف کرن دی کوشش کردے نیں، یعنی اس دنیا نوں ترک کر دیندے نیں۔ کجھ اوہ نیں جیہڑے قیاس تے فکر دے بندے نیں، تے کجھ اوہ نیں جیہڑے قیاس دی فکر دے بندے نیں، کجھ نوں نال لے کے ٹردے نیں، یعنی قیاس اپنے نوں، اندازے نوں نال لے کے ٹردے نیں، اپنی عقل نوں لے کے نال ٹردے نیں۔ دوسرے پاسے ایہہ وی ہے کہ انسان جیہڑے نیں اوہ تن قسماں دے نیں۔ اک اوہ لوگ نیں جیہڑے ظاہری حسن پرست ہوندے نیں، جیہڑی لوکاں دی ظاہر داری یعنی حسن نوں ویکھدے نیں تے اس دی پچھے لگ جاندے نیں۔ خوبصورتی ویکھدے نیں کہ اوہدی قد بہت اچھا ہے، اوہدی رنگ چٹا ہے، اوہدی شکل جیہڑی ہے سوہنی ہے، اوہدے مگر لگ جاندے نیں۔ تے دوجے اوہ لوگ نیں جیہڑے نفس نوں ماردے نیں۔ یعنی نفس نوں مارن توں مراد کی ہے کہ اوہ انسان دیاں خواہشاں جیہڑیاں انسان نوں دنیا داری والے پاسے مائل کردیاں نیں یا اس پاسے لے جاندیاں نیں، انہاں نوں اپنے اندروں کڈھنا، اپنے اندروں مکانا، یعنی تزکیہ نفس۔ یعنی انہاں دا تعلق جیہڑا ظاہری خوبصورتی نال نہیں ہوندا، بلکہ اندر دی خوبصورتی نال ہوندا ہے۔ تے تریجے اوہ لوگ نیں جیہڑے قیاس تے فکر دے میدان دے لوگ نیں، یعنی جیویں انہاں دی عقل دی کسوٹی تے جیہڑی چیز پوری اتردی ہے، اوہنوں ہی اوہ لیندے نیں۔ انہاں تناں قسماں دے جیہڑے انسان نیں، انہاں دیاں راہواں تاں وکھو وکھ نیں، پر انہاں دی منزل جیہڑی ہے نا، اوہ اک ہی ہے، یعنی حق دی تلاش، یعنی سچائی دی جستجو، یا حق یا سچائی دی تلاش لئی انہاں تناں دا کم ہک ہی ہے۔ ہکڑیاں تے آسان کیتوس چا، جان کندن تلخائی، ہکڑیاں دی تلخائی توں وت جان لباں تے آئی۔ ہکڑیاں تے، اک اوہ لوگ نیں جنہاں تے کیتوس چا، اوس نے کر دتی، مراد اللہ تعالیٰ نے۔ جان کندن، جان کنی، جان نکلن، نزع، تلخائی، تکلیف دہ سختی، جان کندن تلخائی، جان نکلن دی تکلیف، نزع دے وقت دی سختی، وت توں مراد فیر، لباں تے، بلھاں تے۔ اللہ تعالیٰ کجھ لوکاں تے جان آسان نال کڈھ لیندا ہے، یعنی اوہناں تے کی اے، اوہناں دی جان آسان نال نکلدی اے، تے کجھ لوکاں دی قسمت اجیہی لکھ دتی اے کہ اوہناں دی جان جیہڑی اے اوہ بڑی تکلیف نال نکلدی اے، یعنی اوہناں دی جان جیہڑی اے نا اوہ ہر وقت لباں تے اٹکی رہندی اے۔ جس طرح ساڈے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے وی آکھیا نا کہ میرا امتی جیہڑا ہے اس دی جان اس طرح نکلے گی کہ جس طرح جیہڑا میری تعلیمات تے میرے اصولاں تے چلدا ہے، جیہڑا اللہ تعالیٰ نوں ہک مندا ہے، یعنی کہ ہر طرح دی حقوق العباد وی پورے کردا ہے، حقوق اللہ وی پورے کردا ہے، اوہدی جان اس طرح نکلے گی جس طرح مکھن دے وچوں اک وال کڈھی دا ہے، ٹھیک ہے، اس طرح اوہدی جان نکلے گی۔ تے جیہڑا گناہگار تے مراد اے نا کہ اوہناں دی جان جیہڑی اے نا بڑی تکلیف دے نال نکلدی اے، ہر وقت اوہناں دی جان لباں تے رہندی اے۔ لوکی دعا کردے نیں کہ اللہ سوہنیا اس نوں موت آ جائے، اس دی تکلیف جیہڑی اے نا ساتھوں ویکھی نہیں جا رہی۔ لیکن جو اللہ پاک نے لکھ دتا ہے، جس طرح جیہدی موت لکھی اے، اس دی اس طرح موت آنی اے۔ کوئی جیہڑے ٹردے پھردے اس دنیا توں ٹر جاندے نیں، تے کوئی جیہڑے نیں اپنے آپ نوں مارن لئی طرح طرح دیاں کوششاں وی کردے نیں، لیکن اوہ ناکام رہندے نیں اپنی جان، کیونکہ جیہڑی اللہ پاک نے جان جس ٹائم تے قبض کرنی اے فرشتے دے حکم دے مطابق، جیہڑی فرشتیاں دی ڈیوٹی لائی اے عزرائیل دی کہ توں اس ٹائم اس دی جان کڈھنی اے، اس توں بغیر اک پتا نہیں ہل سکدا۔ مطلب کہ جان جس ٹائم اللہ پاک نے کڈھنی اے، جیہڑی حالت وچ کڈھنی اے، اوہ اللہ پاک دے وس وچ اے۔ اوہ کسے انسان دے وس وچ نہیں کہ اوہدی موت گھر وچ آندی اے، ہسپتال وچ آندی اے یا کسے ایکسیڈنٹ وچ فوت ہوندا اے۔ اس لئی اللہ پاک توں دعا کرنی چاہیدی اے کہ اللہ تعالیٰ ہر اک دی جان جیہڑی اوہ آسانی نال کڈھے، نہ کہ اوہنوں جان جیہڑی اوہدی لباں تے اٹکی ہووے، لیکن نکل نہ رہی ہووے۔ بڑا تکلیف دا مرحلہ ہوندا اے۔ تے ایہہ اتنی خوبصورتی نال جیہڑا نا مولوی لطف علی بہاولپوری دی ایہہ مثنوی سیف الملوک یعنی سیفل نامہ وچوں ایہہ اک حمد اے۔ تے حمد پڑھیاں پتہ لگا اے کہ ایہناں صنعتِ تضاد دے نال نال تلمیحات دا بہت زیادہ استعمال کیتا اے۔ فیر ایہناں دے مطلع جیہڑے نیں اوہ بہت کمال دے نیں۔ مطلع توں مراد اے طلوع ہونا، یعنی کہ جیہڑا پہلا اس قصیدے یا حمد دا پہلا کہندے او مصرعے نیں نا، اوہ بڑے خوبصورت نیں۔ اوہناں چ اک بہت وڈی جیہڑی اے نا گل کر دتی اے۔ تے اس